معاویہ تو سڑدائی کیوں سڑدا تے مردائی کیوں معاویہ تو سڑدائی کیوں سڑدا تے مردائی کیوں جنوں من دے حسن پیارا علی زہرا دا چن پیارا جنوں من دے حسن پیارا علی زہرا دا چن پیارا تو اس نال لڑدائی کیوں معاویہ تو سڑدائی کیوں سڑدا تے مردائی کیوں معاویہ تو سڑدائی کیوں او کاتب پاک وحیدہ صحابی میرے نبی دا او کاتب پاک وحیدہ صحابی میرے نبی دا نبی نو جس سے اعتبارے حسن جس دا طلبگارے نبی نو جس سے اعتبارے حسن جس دا طلبگارے تو اس تو بگڑ دائی کیوں معاویہ تو سڑدائی کیوں سڑدا تے مردائی کیوں معاویہ تو سڑدائی کیوں معاویہ روشن سارا جاندا اے جگ سارا معاویہ روشن سارا جاندا اے جگ سارا حسن جس دی بیعت کر دے وفا دے دستخط کر دے حسن جس دی بیعت کر دے وفا دے دستخط کر دے تو اودے نال لڑدائی کیوں معاویہ تو سڑدائی کیوں سڑدا تے مردائی کیوں معاویہ تو سڑدائی کیوں معاویہ قاتل قرآن نبی دا تابع فرمان معاویہ قاتل قرآن نبی دا تابع فرمان تو اس دی شان حسن تو پوچھ یا خود شاہ امم تو پوچھ تو اس دی شان حسن تو پوچھ یا خود شاہ امم تو پوچھ فسانے گھڑ کیوں معاویہ تو سڑدائی کیوں سڑدا تے مردائی کیوں معاویہ تو سڑدائی کیوں صحابہ مشعل راہن ادا ارشد این گواہن صحابہ مشعل راہن ادا ارشد این گواہن صحابہ دا دفاع بر دے جو ہر سنی اتے کر دے صحابہ دا دفاع بر دے جو ہر سنی اتے کر دے موت تو ڈردائی کیوں معاویہ تو سڑدائی کیوں سڑدا تے مردائی